صحابہ نے سونے دو خوف تے دو امن ونڈ کرو. سنے جے ونڈ تسی بھی. میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ جڑا بندہ دنیا تے سمجھتا ہے میں زندگی امن والی گزار رہا ہوں، اللہ دو خوف جمع نہیں کرن گے، دو امن جمع نہیں کرن گے. اے پوائنٹ دے نہیں رکھو پھر حدیث دی ونڈ سمجھ آئے گی. فرمایا میرے صحابہ جڑا بندہ دنیا تے سمجھتا ہے کہ میں زندگی امن والی گزار رہا ہوں تے امن دا معنی سمجھتا ہے کہ نمازاں پڑھا یا نہ پڑھا، روزے رکھا یا نہ رکھا، حج کرا یا نہ کرا، زکات دیاں یا نہ دیاں، برائیاں تو بچا یا نہ بچا، گانے فلماں ڈرامے تو بچا یا نہ بچا، جو دل چاہتا ہے اونج زندگی گزاری جاتا ہے، جو دل کرتا ہے کھان نو کھادی جاتا ہے، جو دل کرتا ہے پین نو پیتی جاتا ہے، جو دل کرتا ہے ہنڈان نو ہنڈائی جاتا ہے، جویں دل کرتا ہے آرام کرنو میں آرام کرتا ہے. حلال حرام دی تمیز کوئی نہیں، گناہ دے نیکی دی تمیز کوئی نہیں. اللہ ذوالجلال تو ڈردا نہیں، سمجھتا ہے میرے کول زمین جائیداداں تے دولتاں نے، میرے کول مال ہے، میرے کول شہرتاں نے، عزت ہے، وقار ہے، میرے کول پیسہ روپیہ ہے تے میری زندگی امن والی ہے، میری زندگی سکون والی ہے. اور اس زندگی دے امر اللہ پاک کو ڈردا نہیں. صبح دے ویلے سمجھتا ہے میرے آرام دے ویلے نے، امن دے ویلے نے، تے اپنی نیند قربان کر کے نماز دے نہیں آندا. رمضان دا مہینہ ہے، تکلیف برداشت نہیں کرتا، روزے نہیں رکھتا، قرآن نہیں پڑھتا، نیکیاں نہیں کرتا، سمجھتا ہے کہ میری زندگی امن والی ہے، مینوں کو ٹینشن کوئی نہیں، کو خوف کوئی نہیں، کو پریشانی کوئی نہیں. اینوں سمجھتا ہے کہ امن ہے، سکون ہے، چین ہے. بے دینی والی زندگی نو سمجھتا ہے امن والی ہے، چین والی ہے، سکون والی ہے، آرام والی ہے. جتھے دل کردا ہے فون بند کر دیندا ہے تے سو جاندا ہے. سمجھتا ہے کون ہے مینوں کل کن والا، کون ہے میرے آرام وچ خلل پان والا. جویں دل کردا اوویں ویلے گزاردا ہے، اللہ پاک کولوں نہیں ڈردا، سمجھتا ہے زندگی امن والی ہے. فرمایا ایسا بندہ جدو اللہ کے دربار میں جائے گا اللہ نو دو امن نہیں دین گے. ہن قیامت دا امن نہیں ملنا، ہن قیامت دا سکون نہیں ملنا، ہن قیامت دے آرام نہیں ملنے. دنیا تے من چاہیے زندگیاں گزارن والا اللہ دے دربار میں جویں جائے گا اللہ دے اپنے عذاب تے اپنے خوف نو مسلط فرما دین. دو امن جمع نہیں ہونے. ایتھے سمجھدا ہے امن ہے تے قبر وچ امن نہیں ہو سکدا. ایتھے جڑا امن سمجھدا ہے نا زندگی نو، قیامت نو دے تے امن نہیں ہو سکدا. ایک پی کٹنی پینی ہے، ایک پاسا ملنا پینا ہے. 30 40 50 60 70 100 سال دی زندگی دے تکلیفاں اللہ علی برداشت کر، اپنے تے اس اپنے آرام نو امن نو اللہ علی قربان کر. اے تے زندگی مک جانی ہے، تینوں موت ہونی ہے. بخاری وچ لکھے ہیں نبی علیہ السلام نے فرمایا یا ایک جنازہ جا رہا ہے، میت نو ویکھ کے میرے نبی نے فرمایا یا اے امن پا گیا یا اندے تو امن مل گیا. صحابہ پھر آندے نے سنیا سمجھ کوئی نہیں آئی، میت گزری ہے اندے تو امن یا اے امن پا گیا، سکون پا گیا، گل کی ہے. میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ اگر بندہ دنیا دے اللہ کو ڈر ڈر کے گیا
ویلے نے اللہ دے خوف دے اندر گزارے نے، اللہ دے ڈر وچ گزارے نے، دنیا دے دکھ برداشت کرتا رہے، تکلیفاں برداشت کرتا رہے، دنیا دے اندر ازمائشاں بھی آئیاں نے، بیماریاں بھی آئیاں نے، اوکے سوکے ویلے بھی آئے نے، اے اللہ دا باغی بن کے نہیں رہا۔ آج جویں نو موت آئی ہے، اللہ پاک نے دنیا دیاں ساریاں تکلیفاں ختم کر کے انہیں دی اگلی زندگی نو امن والا بنا چھڑیا۔ نیک دکھی بندہ جو مردہ جے ہوندے دکھ بھی مر جاندے جے، بس ہونے نو موت تو لے کے جنت تکر رب نے دے قسمت آرام ہی آرام ہی آرام لکھ چھڑے آجے۔ بچیو تسی نہیں بولنا، تسی سبحان اللہ بھی نہیں آکھنے، تسی جڑے آئے ہو نا گلاں میری چار رمضان دا قیمتی مہینہ ہے تے میں تہاڈے نال کو قیمتی جیاں گلاں کرنیاں نے، کو سمجھن سمجھان والیاں، ان جے چسکا لینا جے تے میں کو 2 رکوع شعراں دے پڑھ کے اٹھ جانا، کیونکہ ساڈے مزاج تو یہی ہے نا بھی مولوی آئے تے کوئی تھبا شعر پڑھ جائے، کچھ پڑھ پلے پوے یا نہ پوے، ساڈے بھی مزاج اس لیے بن گئے نے، اسی بھی تانوں ہی چاہنے ہیں بھی انج دی سنائیے جن نال تسی راضی ہو، کیونکہ راضی ہو گے تے کچھ سانوں دیو گے، ان تسی بھابیاں کی دینا ہے، خوش تقریراں تے تسی پیسے نہیں دیندے ہو، اسی پھر تانوں وہ جیاں سنانے ہیں جن وچ تہاڈیاں جیباں چوں آٹومیٹک پیسے باہر آ جان۔ خیر میں تانوں قرآن و حدیث سنانا ہے، تھوڑا وقت قیمتی ہے تے میں انہوں قیمتی بنانا چاہتا، انہی تھوڑی آواز کٹا کے ویکھ جے گل بن جائے، تیرا سپیکر نہ میرے نال نہیں چلدا پیا، تھوڑی جی آواز کٹا دے، ایندی دھمک جی ختم کر دے تاکہ میں کوئی نہ یاراں نوں کوئی گل سمجھاواں۔ سنیا جے میرے پیغمبر نے فرمایا، بس ٹھیک ہے تے چڑھ گیا، میرے پیغمبر نے فرمایا یہ جڑی میت جا رہی ہے اگر دنیا دے نے دکھ اٹھائے لے، پریشانیاں اٹھائیاں نے، پریشانی ہے وے تو ڈیوٹی بھی کرنی ہے تے روزہ بھی رکھنا ہے، زمیندارہ بھی کرنا ہے تے روزہ بھی رکھنا ہے، تینوں تکلیف بھی ہے تو راتاں نو جاگنا بھی ہے تے فجر بھی جماعت نال پڑھنی ہے، زور بھی پڑھنی ہے، اثر بھی پڑھنی ہے، حالات ماڑے آ گئے نے، بینکاں تو سود نہیں لینا، آڑتاں تو سود نہیں لینا، غربتاں تے صبر کرنا ہے، فاتحاں تے صبر کرنا ہے، بیماریاں آ گئیاں نے، جے دعائیاں فائدہ نہیں دے رہی ہیں تے کسے مشرک تے گوڑے تے نہیں پیڑا، شرک تے اڈیاں تے نہیں جانا، اونا تکلیفاں تے صبر کرنا ہے، تیرے گوڑ دے 2-4 سال اولاد نہیں ہوئی، تینوں کہن والے نے کہنا ہے فلاں دا تویز، بس تو گھٹ نال بننا ہے، تیرا بتنوں پتر دے دینا ہے، ان صبر کرنا پینا ہے، دنیا دیاں تکلیفاں تے ازمائشاں تے صبر کرنا پینا ہے، بیماریاں تے صبر کرنا پینا ہے، دکھاں تے صبر کرنا پینا ہے، غربتاں تے صبر کرنا پینا ہے، روزے تے صبر کرنا پینا ہے، اور ساری ساری رات لیلۃ القدر دے قیام لئی، تلاوت لئی، ذکر لئی، دعا لئی جاگنا اوکھا ہے، مگر تکلیفاں برداشت کرنیاں پینیاں نے، آپ صاحب دا سپارہ سننا بڑا اوکھا ہے، مگر اپنی جان نو تکلیف دینی پینی ہے، اپنی جان نو مشقت دینی پینی ہے، آمنہ دے لال فرماندے نے جدو تینوں موت آئے گی اللہ تیرے دنیا دے سارے دکھ دور کر دیں گے، ساریاں تکلیفاں دور کر دیں گے، ساریاں پریشانیاں دور کر دیں گے، ساریاں ٹینشناں دور کر دیں گے، اور اللہ تیری قسمت دے اندر آرام ہی آرام رکھے ہیں، تینوں موت آئے گی تے چنگی آئے گی، کیویں آئے گی
گی اوے کئیاں نو موت آئے گی انہاں دی جانیں تے نکلنی دے جویں کپڑا کڈے والی ٹہنی تے سٹیے پھر انہوں کھچیے تے کپڑا نیرا نیرا ہو جاتا ہے ظالم تے گندے بندے نو بے ایمان تے بدبخت بندے نو موت انج کر کے آئے گی نیرا نیرا کر کے روح کٹی جائے گی کہ تو دنیا تے دکھ اللہ نہیں برداشت کیتے نے نیکیاں کیتیاں نے اپنے آپ نو مشقتاں وچ پا لے اپنے آپ نو ازمائشاں وچ پا لے اپنی جان تے دکھ تے برداشت کیتے نے نیکیاں ضائع نہیں ہون دتیاں رب نو ناراض نہیں ہون دتا ہن تینوں موت آئے گی انج آئے گی جویں گھڑا مودا کر دیو پانی آرام نال نکلدا ہے تیری جان بھی آرام نال نکلے پر نیکیاں دے مول سونے مرن تے پینے سورہ کی یہ کہاں ہے جد ویسے قبراں بد لگ سن خبراں اور جدوں موت تے قبر اکھاں نال ویکھے گا نا وجود تیرا برداشت کرے گا اودوں پتہ لگے گا اللہ دے ڈر والی زندگی دا اللہ انعام کی دیندے نے تو قبر میں جائیں گا اللہ تیری قبر نو جنت دا باغ بنا دین گے میدان حشر میں جائیں گا گرمی بڑی ہوئے گی اللہ ذوالجلال اپنے ڈر والے بندیاں نو اپنے ہرے دا سایہ عطا فرما دین گے تے جنہ بندیاں نے دنیا تے نہیں ڈرے جنہ بندیاں نے دنیا تے ڈر کے ویلے نہیں گزارے قبر وچ ہی مارا پینیاں نے قیامت نو ہی پچھتان گے سونےو اللہ پاک کولوں ڈر جاؤ اللہ دا خوف اپنے دل وچ پیدا کر میں دعوی کیتے کہ جنت رب نے دینی اور نہ بندیاں نو جنہاں دے دل دے اندر اللہ پاک دا ڈر ہونا ہے ڈر ہونا ہے ڈر ہونا ہے ڈر ہونا ہے قرآن فرمایا فَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتا اللہ فرماتے ہیں جڑے میرے کو ڈر جان گے جنہاں دے دل دے اندر ہر ٹائم خوف ڈرے کہ ساڈا رب ہے میں اوندا بندہ ہاں تے میں اودیاں بغاوتاں نہیں کرنی جے میں اودیاں بغاوتاں کیتیاں تے میری موت دے معاملے بھی اوکھے ہو جان گے میرے قبر دے معاملے بھی اوکھے ہو جان گے میرے حشر دے معاملے بھی اوکھے ہو جان گے قرآن دا دوسرا مقام ہے فرمایا ذالک لمن خاف مقامی وخاف وعید قرآن دا تیسرا مقام ہے فرمایا وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فرمایا جڑے بندیاں دے دل وچ اس گل دا ڈر پیدا ہو گیا کہ میں کل قیامت والے دن اللہ پاک دے دربار دے اندر کھڑا کیتا جانا ہے اللہ دی عدالت دے اندر میری پیشیاں ہونیاں نے رب دی بارگاہ دے اندر مینوں کھڑا کیتا جانا ہے اے جڑی میں ویلے گزار رہا زندگی گزار رہا اللہ پاک نے اپنی عدالت دے اندر کھڑا کر کے تے میری زندگی دا حساب لینا ہے اور جنہاں نو اے ڈر دل وچ ہر ٹائم لگ گئے نے اے جنہاں دے دلاں دے اندر گل پہ گئی ہے گل کر گئی ہے ہر ٹائم اللہ پاک کولوں ڈردے نے اللہ دا خوف دلاں وچ نمازی بن جاندے نے اللہ دے ڈر تو ہر ٹائم ڈردے نے ہر ٹائم ایک اسی ڈرنے ہاں کیویں ڈرنے ہاں بے نماز بھی آندا ہے مولوی جی اللہ تو ڈر لگدا ہے کیوں جی آندے نے کہ نہیں شرابی بھی آندا ہے اللہ تو ڈر لگدا ہے زانی بھی آندا ہے اللہ تو ڈر لگدا ہے سودی بھی آندا ہے مینوں اللہ تو ڈر لگدا ہے تسی کسے ڈاکو نو پوچھو آکھے گا رب تو ڈر لگدا ہے
کسی چور نو پوچھو وہ بھی آکھے گا مینوں اللہ تو ڈر لگتا ہے، لوگاں دیاں دھیاں بھیناں دیاں عزتاں نال کھیڈن والے نو پوچھو وہ بھی آکھے گا مینوں اللہ تو ڈر لگتا ہے، جن نے ایک روزہ کدے نہیں رکھیا انہوں پوچھو وہ بھی آکھے گا مینوں اللہ تو ڈر لگتا ہے، اور جن نے کدے زکات دا سوچیا بھی نہیں، جن نے کدے 100 بھی صدقہ نہیں کیتا انہوں پوچھو وہ بھی آندا ہے اللہ تو ڈر لگتا ہے۔ قرآن نو پوچھئے سچا کون ہے تے جھوٹا کون ہے؟ کئی سمجھتے نے اسی آئنج کر لینے گناہ کر کے اللہ میری توبہ اللہ میری توبہ 3 واری کر لیے تو سمجھتے نے گناہ چڑھ گئے نے، بس ہن جو مرضی کیتی جاؤ سواگے پھر ہی جاؤ۔ اپنی گلاں اپنی سوچ اپنے عمل اپنے عقیدے جملہ سنے ہیں جے اپنی سوچ اپنے جملے اپنے عمل اپنا عقیدہ ہر گل قرآن تے پیش کر، پھر پتہ لگے گا تو سچا ہے کہ جھوٹا ہے، پھر پتہ لگے گا اس گل دی حقیقت کی ہے۔ اے ڈر والیاں دی گل بھی قرآن تے پیش کریے۔ تو میں ایک پوائنٹ دینا ہے، سمجھدار جناب بندے بیٹھے ہو جے دین سکھن دی نیت نال آئے ہو نا تے اج میرا ارادہ ہو رہے انہاں گلاں نو پلے بنیا جے اسی تے آنے ہیں نا قرآن سفارش کرنی ہے، آنے ہیں کرنی ہے، بولو آنے ہیں۔ حافظ قرآن نے آپ بھی بخشینا ہے تے ماں پیاں نو بھی تے 17 نو بھی جنت لے جانا ہے۔ گل سنی ہے نا علماء کولوں، او سر تے مارو ڈردے کیوں پے جے بال بولتے ہیں تسی کیوں دڑ وٹ گئے؟ اچھا ہوں تھی ڈر گئے ابھی پتہ نہیں مولوی کو نواں مسئلہ کڈو ہے میں نواں ہی کڈوں ہاں، تسلی رکھو۔ ایک گل ٹھیک ہے ایتھے تک ٹھیک ہے، شیخ صاحب اگلی گل بڑی وضاحت گھٹ ہوندی ہے، قرآن نیک تے بھی پیش کیتا جانا ہے، القرآن حجت لک او علیک، قرآن دوواں تے پیش ہونا ہے۔ قرآن جڑے قرآن تے عمل کردے نے، گل سنیا جے جڑے قرآن تے عمل کردے نے قرآن انہاں تے بھی پیش ہونا ہے، جڑے قرآن تے عمل نہیں کردے قرآن انہاں دے خلاف بھی حجت بننا جے۔ تسی آندے ہو قرآن صرف قرآن والے ہیں نہیں، جنہاں چھڑیا ہے نا بلا یزید الظالمین الا خسارا، اور کئیاں لئی قرآن قیامت نو گل دی ہڈی بن جانی ہے۔ تو کلمہ پڑھ کے آزاد نہیں، اے تو مسلمان ہے ناراض نہ ہوئی، میرا جملہ زہر ورگا ہے مگر گھر جا کے سوچی ضرور ہے مسلمان ہے اج دا، مگر مسلمان دا سارا وتیرا کافر والا ہے۔ کافر بھی بے نماز ہے، مسلمان بھی بے نماز ہے، کافر بھی روزہ نہیں رکھتا مسلمان بھی نہیں رکھتا، کافر بھی زنا نو کچھ نہیں سمجھتا بے مسلمان بھی کچھ نہیں سمجھتا، کافر بھی حرام نو کچھ نہیں سمجھتا مسلمان بھی کچھ نہیں سمجھتا، کافر بھی بے حیائی نو کچھ نہیں سمجھتا مسلمان بھی کچھ نہیں سمجھتا، کافر بھی زکات دا منکر ہے تے حرام خور ہے، مسلمان بھی زکات دا منکر تے حرام خور ہے، اے کافر بھی گانے تے فلماں ڈرامے والا ہے، مسلمان بھی فلماں ڈرامے تے گانے والا ہے، اے مسلمان بھی حج تو دور ہے، کافر بھی انہاں گلاں دا منکر ہے۔ رب دی ایک گل مسلمان بھی نہیں مندا، رب دی کوئی گل کافر بھی نہیں مندا، پر میری گل ٹھنڈے پنڈے کر جا کے ضرور سوچیا جے یار مولی عثمان کی آ گیا ہے، مینوں دس میرے تیرے تے کافر وچ فرق کی ہے؟ اے منہ دا ہی کلمہ ہوندا تے کافراں نوں حرج کی پڑھن وچ؟ کملے جے تسی؟ مکے دے کافراں بھی آکھیا سی محمد تو بھی سچا ہے، تیرا رب بھی سچا ہے، مصیبت ہے تیرا کلمہ پڑھ لیا تے مڑ پیر باہر نہیں رکھ سکتے۔ ساڈے سنی بابیاں نوں روڑا ہی کوئی نہیں، اللہ دی خیر ہے ماشاءاللہ، سانوں پتہ ہے کیڑا مسئلہ ہے، اسی ساڈے بھابیاں نوں بڑا بخار چڑھیا عقیدے دا، حالانکہ صحیح حدیث تو ثابت ہے مواحد تو عید پرست بھی جہنم میں جان گئے۔ دین نو دین سمجھ کے لو، شغل میڑا نہ لو، مذہبی میڑے نہ بناؤ دین نو۔
اج ساڈی بد عملی دی سب تو بڑی وجہ ہے کہ اسی دین نو مذہبی میڑا بنایا، دین نو دین سمجھ کے نہیں سنیا سنایا۔ یہی وجہ ہے کہ اج دے اہل حدیث بد عمل نے۔ ساڈی بد عملی دی سب تو بڑی وجہ ہے کہ اسی دین نو دین سمجھ کے لے آئی نہیں۔ میں نے پتہ ہے میری یہ گلاں بڑیاں تلخ نے، مرے بھی میرا دعویٰ ہے، میرا ایک ایک جملہ سچا ہے۔ کل سنیا جی غور نال، آؤ پیش کریے اپنے ڈر نو رب دے قرآن تے بھی منہ آکھیا ڈرن والا ہے یا کوئی ڈرن والے دی اور نشانی ہے۔ پہلا میرا دعویٰ ہے کہ جنت ملنی ہے۔ جوان پترو بیٹھو تسی گل سنو، بزرگو سنیا جے، جنت صرف انہوں ملنی ہے جڑا رب کو دنیا تے ڈر کے جائے گا، اس تو علاوہ جنت نہیں جے، اے لوہے دی لٹھ وانگو گل جے۔ اے پہلا دعویٰ ہے اور دعویٰ قرآن پاک وچوں ہے۔ دوسرا تانوں پیغام یہ دینا ہے کہ رب کو ڈرن والے کون نے؟ منہ آکھن والے یا کون ہے جو اور کیٹاگری ہے؟ اللہ پاک دا قرآن کہندا ہے اللہ پاک کو ڈردے نے کون؟ جنہ دے اندر کم از کم 3 نشانیاں ہون۔ بولو کنیاں؟ بالو تسی نہیں بولنا، پتر نہیں بولنا، بڑے بولو کنیاں؟ میری تقریر اج بالاں والی کوئی نا، تقریر وڈیاں والی ہے۔ ہن وڈیرے ہوندے جانے آ، مہندی مندی لا کے وال کجے نے، ہن وڈیرے اچھا تو ہن وڈیریاں والیاں گلاں کریے، کسی کھاتے لگیے، بگے چاٹے ہوندے جاندے نے تے بے دین پھرنے آ، بد عمل پھرنے آ، کچھ جاگیے تے کچھ جگائیے۔ میں واز کوڑے تاں کرنا، اے جملہ میں پورے پاکستان وچ کہندا پھرنا، تواڈے کناں نالوں پہلے میری زبان دے میرے کن نیڑے نے۔ پہلا واز مولوی عثمان ساجد نو ہے، دوجا تیجا واز تینوں ہے۔ میں کوڑیاں گلاں پہلے اپنے ضمیر نال کر رہا ہاں، میرے کناں پہلے آ رہی ہیں پھر تانوں بھی جا رہی ہیں تاکہ ساڈے ضمیر جاگن، ساڈے اندر کوئی تبدیلی آوے۔ آ توتے والیاں رٹیاں رٹائیاں تے سنیاں سنائیاں تو تھوڑا جے پیر چاہیے۔ اللہ پاک دا قرآن کہندا ہے وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ، فرمایا جڑے بندے اللہ دے سامنے کھڑے ہون تو ڈر گئے، یعنی قیامت تو ڈر گئے، انہاں دی نشانی اسے آیت دے اگلے الفاظ نے فرمایا وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ۔ یارو قرآن دے الفاظ تے اور کریا جے، قرآن کہندا رب کولو ڈرن والیاں دی پہلی نشانی ہے کہ انہاں دے دل انہاں نو گناہاں تو روک دیندے نے۔ باپ دا ڈر تیرے دل وچ تے باپ دے کول تو گناہ نہیں کرنا ہے کہ کر لینا ہے۔ جنوں پیو دا ڈر ہے پیو کول ساہ بھی نہیں لے سکدا۔ میں نا آئے میں مولوی سا، ڈیڑھ داڑھی سی، باپ میرا بیمار، شیخ زید ہسپتال نا اسی جاندے ساں اپنے باپ نو چیک کران لئی۔ میں تنوں ڈر دی گل سنان لگیا تے ڈاکٹر نو جنوں چیک کروانا سی وہ سانوں کو ٹائم ملیا، کوئی گھنٹہ ڈیڑھ ٹائم سی۔ میری جتی گرمیاں دے دن سڑائی تے سی باہر پلاٹ جو بیٹھے، میری جتی پرانی سی تے میں گرمیاں دی چپل نویں لینی سی۔ میرا بھرا تے میرا پتریر نال تے میں نا انہوں نے آکھیا بھی ابے نو تسی کول دھیانے لاؤ، میں دسنا نہیں ابا جی غصہ کرن گے۔ اب برکت مارکیٹ نال ہے تے میں انہیں جتی لے کے آیا۔ وہ میں گیا تو جتی بڑی میری پیڑی ہوئی پی سی تے میں اتھے سٹی تے نویں جتی پا کے نا ادھے گھنٹے دے وچ آ گیا۔ تے جدو میرے باپ نے مینوں ویکھیا نا تے پتریر میرا آندا مولوی ہوگا، میں گیا تے میں موڈے کٹن گیا، پیو نہ ہے مولوی دیو، میں خلا کام خراب۔ میں بھائی کی ہے کدے گیا سا؟ میں جتی لینے سے۔ تیرے جتیاں کپڑے ہی نہیں مکتے؟ یقین جانو میرے پیو نے جتی لا کے نا میرے ترے ماری۔ میں نکرے لگ کے بیگ ہوں مجمع اتنے لگا، ہسپتال بھریا، بندے ویکھن بھی مولوی کٹیندا پیا۔ ڈر
میں پھر بھرا تے پترے نو آخیا شیخ صاحب میں انہوں آخیا بھی ہوں ویل چیئر تے لے جانا میں آخیا ہوں تسی جڑا نا یہ کرسی ابے دی تھکیا جے میں کرسی نو ہاتھ لایا تے ابا جی مینوں کٹن گے بس کرن گے میں گل کر لگیا جنہیں ڈر ہوئے اتنے ساہ بھی نہیں نکلتا تینوں پولیس والیاں دا ڈر ہے تے کنے کماں تو بچ کے رہنا ہے چوراں دا ڈر ہے نا تے رات نو باہر نہیں نکلنا ہے ڈر بندے نو روک دیندا ہے یار میری گل کوڑی ہے مگر غور کریا دے رب دا تیرے دل وچ کی حیا تے قدر تے ڈر ہے کہ جندے ڈر تو کوئی گناہ نہیں چھڈنا ہے تیرے دل وچ باپ دا قدر ہے تیرے دل وچ استاد دا قدر ہے افسر دا قدر ہے مالک دا قدر ہے تے تیرے دل وچ اس رب دا قدر کنا ہے اور جس رب دی عدالت دے اندر پیش ہونا ہی تے اون دے ڈر تو کنے گناہ چھڈے نہیں اللہ دا ڈر گناہ چھڈن دا نام ہے جڑے گناہ نہیں چھڈتے انہاں دے دل وچ رتی برابر بھی اللہ دا ڈر کوئی نہیں وہ جھوٹ پہ بول دے لے اپنے آپ نال منافقت پہ کر دے لے اپنے آپ نو دھوکا پہ دے دے لے کہ کنا نو ہاتھ لا کے سمجھ دے لے اللہ معاف کرے کہہ کے سمجھ دے لے کہ رب نے معاف کر دینا ہے نہیں اللہ پاک نے جنت دینی اپنے کولو ڈرن والیاں نو اور اللہ کولو ڈرن والیاں دی پہلی نشانی ہے کہ وہ گناہاں دے نیڑے نہیں جاندے برائیاں دے نیڑے نہیں جاندے اللہ دیاں بغاوتاں نہیں کردے اے 12 چک دے یارو جے گناہاں تو بعد نہیں آندے جے تے پھر ساڈے دل وچ رب دا ڈر کوئی نہیں پھر اسی رب دی ذات نو کچھ نہیں سمجھے اب پھر قیامت نو کچھ نہیں سمجھے اب پھر رب دی قدر ساڈے دل وچ کوئی نہیں جے جنہاں نو قدر ہے انہاں دیاں نشانیاں کی نے یوسف پیغمبر دیاں گلاں تسی قرآن چوں پڑھیاں تے سنیاں نے اور رب تے پیغمبر نو بی بی بند کمرے چ لے گئی تے بی بی عام نہیں ہے وقت بادشاہ دی بیوی ہے محل نے بیٹھ نے آرام ہے خوبصورت ہے حسن و جمال والی زلیخا پیغمبر نو بند کمرے چ لے گئی ہے آدھی ہئی تلک یہ نامانا ہے یوسف میرے بستر تے آپ ہئی تلک یہ نامانا ہے یوسف میرے بیڈ تے آپ ہئی تلک یہ نامانا ہے یوسف میرے آنکھیں لگ تے رب دا اور جنہ دے دل وچ رب دا ڈر نشانی کی ہے تے رب دا پیغمبر کی فرماندا ہے اگر قال ما صلی خوبصورت ہوئی ہے حسن و جمال والی ہوئی ہے تو نوجوان ہوئی ہے تیرے کو خوشبوئاں بھی آندیاں پیاں نے بیڈ بھی ہے وغلقت الابواب سارے دروازے بند بھی نے دیکھن والا بھی کوئی نہیں کسی نو پتہ بھی نہیں لگنا کسی نے دیکھیا بھی نہیں تے شک بھی نہیں ہونا کیونکہ یوسف پیغمبر رہندے اس گھر وچ نے شک والی گل بھی کوئی نہیں دروازے بند نے ڈر بھی کوئی نہیں اللہ دے پیغمبر فرماندے نے نی بی بی مینوں تیرا تے خطرہ کوئی نہیں مینوں تیرے نوکراں دا ڈر تے کوئی نہیں عزیز مصر تے فکر تے کوئی نہیں او باہر نکل گئے دروازے بند نے کیمریاں دا دور کوئی نہیں ہے پریشانی بھی کوئی نہیں ہے پر بی بی معاذ اللہ او جڑا بند کوٹھڑیاں وچ ویکھن والا ہے او جندے دربار وچ کل قیامت نو میں پیش ہونا ہے مینوں اس اللہ تو ڈر پیا لگدا ہے قال معاذ اللہ
پناہ نی بی بی مینو اللہ تو ڈر پیا لگتا ہے. مولوی عبدالستار نا بڑا کمال دا ترجمہ کیتا ہے. آدھنے نال پرے بلے آئیے مینو تے اندر واڑے زلیخا اور چھڑ پلا میں باہر جاواں تے نام کر خار زلیخا. جات پیغمبر آپ پیغمبر تے باپ پیغمبر میرا اے حق میرے وچ ٹھیک راتا تے نہیں زلیخا تیرا. بارہ چکتے یارو اج دے پروگرام پہلا میں تمہیں جڑا پیغام دینا چاہتا او اللہ پاک تو ڈر والے بن جاؤ تے اللہ کو ڈرو انج کر کے گناہاں تو بریکن آ جاؤ گناہاں تو باز آ جاؤ اللہ دیاں نافرمانیاں تو باز آ جاؤ اے بے حیائیاں تو باز آ جاؤ نمازاں چھڈن تو باز آ جاؤ روزے چھڈن تو باز آ جاؤ حرام کھان تو باز آ جاؤ. جے رب تو ڈرن والے جے گناہ تو بھی ڈر جاؤ. اے اللہ تجھے خوف کھان والے دے برائیاں تو باز آ جاؤ. جدو رب کو انج کر کے ڈرو گے رب دا قرآن کہندا فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ. فرمایا میرے بندے ہو جدو میرے ڈر تو گناہ چھڈو گے جدو میرے ڈر تو میری بغاوتاں تو باز آ جاؤ گے جدو میرے دربار میں چاہو گے میں ہمیشہ والی جنت دا مالک بنا دیاں گا. جنت ملنی ہے رب کو ڈن والے انو تے ڈن والے او جڑے گناہ چھڑ دین. اللہ سانو گناہاں تو بچا لے. اللہ سانو گناہاں تو بچا لے. تے جڑا زبانی دعویٰ کردا ہے منافق کے جھوٹا ہے وہ کی ہے تے منافقت. میں منافق لفظ پتہ ہے کیوں بولے ہے سیانے بیٹھے ہو گل سمجھے آجے. منافقت اپنے آپ نال پیا کردا ہے. اینو بخار ہوئے نا دوائی لیندا ہے اینو سجان لی چنگے کپڑے وجود نو نواندا ہے تو آندا ہے چنگا کھواندا ہے خوراک دا خیال کردا ہے میرا جسم سکون وچ رہے. اے بدبختا گناہ کر کے تینوں یہ ڈر نہیں لگدا کہ میرے وجود نو قبر وچ کیڑے پے جان گے. قیامت نو میرا وجود جہنم دا بالن بنے گا. قبر دے عذابات دے جہنم تو کیوں نہیں بچانا اپنے وجود نو. رحم کر اپنے اس باڈی تے یار رحم کر خدا را ترس کر اپنے آپ تے. اللہ تو ڈن والے اندی دوسری نشانی کی ہے فرمایا تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا. فرمایا جنہاں دے دل وچ اللہ دا ڈر ہے اللہ دا ڈر ہے او پھر اللہ دے ڈر تو اپنی کمر نو اپنی کانڈ نو بستریاں تو جدا کر کے رکھ دینے. کی مانا ہے کہ اللہ دے ڈر تو نیکیاں کر دینے اللہ دے ڈر تو عشاء دے ٹائم سوندے نہیں بلکہ اللہ دے ڈر تو جاگ دینے کہ عشاء پڑھنی ہے. اللہ دے ڈر تو تراویاں پڑھ دینے اللہ دے ڈر تو تہجد دی نماز پڑھ دینے اللہ دے ڈر تو فجر دی نماز پڑھ دینے اللہ دے ڈر تو نیکیاں کر دینے. جڑا نیکیاں نہیں کردا او بھی اللہ تو نہیں ڈردا.
اللہ تو ڈرن والے دی نشانی ہے نیکیاں کردے نے نیکیاں کردے نے اللہ دے ڈر تو نمازاں پڑھدے نے اللہ دے ڈر تو روزے رکھدے نے کوئی دنیا دی انہاں نوں پرواہ نہیں مگر اللہ دے ڈر تو گناہ نہیں کردے اللہ دے ڈر تو حرام نہیں کھاندے اللہ دے ڈر تو بلکہ حلال وچوں صدقہ دیندے نے اللہ دے ڈر تو زکات دیندے نے اللہ دے ڈر تو حج کردے نے اللہ دے ڈر تو قرآن پڑھدے نے اللہ دے ڈر تو تراویح پڑھدے نے اللہ دے ڈر تو جمعے پڑھدے نے اللہ دی رضا لئی نیکیاں کردے نے اور اللہ دے ڈرن والیاں دی تیجی نشانی تے آخری میری گلاں دے اے 5 7 10 منٹ دیاں گلاں نے اللہ دے ڈر والیاں دی نشانی ہے او اپنے گناہاں نوں یاد کر کر کے تے اللہ دے سامنے اپنی آنکھاں گلیاں کردے نے اللہ تو ڈرن والے کلیاں بہ کے اپنے گناہاں تے روندے نے اللہ دے بندے کدے جہنم نو یاد کر کے اے اللہ دے ڈر تو کدے قبر نو یاد کر کے روندے نے کدے آخرت دیاں منزلاں یاد کر کے روندے نے تو دنیا دے دکھاں تو رونا تیاں دے دکھاں تو رونا پتراں دے دکھاں تو رونا غربت تو رونا بیماریاں تو رونا ٹینشناں تو رونا اور جوانوں تے بزرگوں اپنی زندگی وچ کچھ اللہ دے ڈر تو ہی رو لو جڑے بندے دنیا تے نہیں رون گے اللہ دے ڈر تو جڑے بندے دنیا تے نہیں رون گے حدیث پاک وچ لکھیا ہے قیامت نو اینا رون گے رو رو کے انہاں دی آنکھاں دا پانی مک جائے گا پھر اللہ دے ڈر تو قیامت دے دن انہاں دی آنکھاں چوں خون جاری ہو جائے گا اتنا خون جاری ہوئے گا کہ اوندے وچ کشتیاں چلا دتیاں جان چل جان گیاں اگر اللہ پاک نے انہاں دے اکھاں دے خون دی وجہ تو ہی انہاں تے رحم نہیں کرنا کیونکہ دنیا وچ انہاں نے رو کے رب نو نہیں منایا میں تے تسی اج اپنا محاسبہ کریے کہ ساڈا کوئی دن کوئی رات کوئی رمضان کوئی روزہ کوئی تراویح کوئی تہجد کوئی تلاوت کوئی ٹائم ہے کہ کسے ٹائم اسی اللہ دے ڈر تو اکھاں گلیاں کیتیاں ہون ساڈے تے رون دیاں گلاں مک گئیاں سانو ہاسے چاہیے نے سانو مولوی جی تقریراں وچ وی ہساؤ شغل بناؤ لوگ راضی ہون ساڈے دماغاں تے ہاسے سوال نے قرآن کہندا فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا اے ایمان والے تھوڑا ہسیا کرو تے زیادہ رویا کرو میں اور تسی اپنا محاسبہ کریے ساڈے زندگی وچ ہاسے کنے نے ساڈے دلاں وچ اللہ دے ڈر دی وجہ تو ساڈی آنکھاں کنیاں گلیاں ہوندیاں نے سانو تے گل ہی بھول گئی ہونی بھی رب اگے روئی دا بھی ہے سانو تے یاد ہی نہیں ہونا کہ اللہ دے سامنے اکھاں دا پانی بھی کڈی دے آؤ میں تانوں 2-3 گلاں سناواں تے گل پھر مکائیے میرے پاک نبی تو اونچا کوئی ہو سکتا ہے میرے نبی تو اعلیٰ کوئی نہیں میرے نبی تو اونچا کوئی نہیں یار میرے تے تیرے گناہاں دا شمار کوئی نہیں اپنے آپ نو سامنے رکھ اے 2-3 گلاں میں تینوں سنانیاں نے نہ تے غور کری میں بھی غور کراں تسی بھی غور کریا تے اور میرے پاک نبی تو اونچا کوئی نہیں صحابی کہندا ہے آمنہ دے لال نفل نماز پہ پڑھدے نے تے میرے نبی نفلاں وچ نہ پہ روندے نے رو رو کے میرے نبی دی ہجکی
بج گئی سسکیاں لے لے کے میرے نبی روندے پہنے صحابی کہندے جے میں قریب ہویا عملہ دلال اینا روندے پہنے کہ رو رو کے میرے نبی دے سینے وچوں انجاوات بھی آندی ہے جویں ہانڈی ابالے کھاوے تے رون دیاں آوازاں آندیاں نے پتہ ہے نا کئی بندے باپ یا ماں یا دھی یا پتر یا پرادی میت انجروں دے لے انہاں دے سینے بھی گڑ گڑ کرن لگ پیندے نے میرے پیغمبر نہ پتراں دی وفات ہے نہ دھیاں دے غم ہے نہ دنیا دے غم ہے بلکہ اللہ دے ڈر تو اتنا روندے پہنے جڑے نبی دا تو کلمہ پڑھے او میرا سونا پیغمبر اتنا روندا پیا کہ میرے پیغمبر دے سینے چوں ہانڈی تے اگڑن وانگو آوازاں پیاں دیاں نے یارو میرے پیغمبر دے یار کیویں رویا کردے سن گل سنیا دے میرے نبی تے کہ یار ہے حضرت ابو موسیٰ شریف رضی اللہ تعالیٰ عنہ بارہ چک دے یارو میری پوری تقریر دا خلاصہ دے گلاں دل تے لکھیا دے اللہ کرے میری زبان جو کو جملہ نکلے میرے کسے جوان دے دل تے اثر کرے میرے کسے بزرگ دے دل تے اثر کرے گل سنیا جب میرے نبی دا یار حضرت ابو موسیٰ شریف کون ہے ابو موسیٰ شریف جنہوں میرے پاک پیغمبر نے فرمایا اشری قبیلہ میرے وچوں میں محمد اینا وچوں اینا شان دیتا میرے نبی نے حضرت ابو موسیٰ شریف نو قاری قرآن سن ایک دل نے قرآن پڑھے اندے قرآن دی تلاوت دی آوازاں میرے پیغمبر دے کناں وچ پہ گئی میرے پاک پیغمبر نے دعا کیتی ہے اندرے اللہ تیرا شکر ہے تو میری امت دے اندر بھی حضرت داؤد پیغمبر دی مٹھی بولی جاری کر دیتی ہے داؤد پیغمبر جدو زبور دیاں تلاوتاں کردے سن باہر چک والے او پہاڑ وجد وچ آ جاندے سن درخت ہواواں روک دیندے سن پرندے سراں تے حضرت داؤد پیغمبر دے سر تے ان پران دے بل کھڑے ہو کے اللہ دے نبی کولوں تلاوتاں سن لے اللہ دے پیغمبر کولوں مٹھیاں بولیاں تے رب دا ذکر سنیا کردے حضرت موسیٰ شریف دا قرآن سن کے میرے نبی فرماندے نے اللہ تیرا شکر ہے تو میری امت دے اندر داؤد پیغمبر دیاں مٹھیاں بولیاں جاری فرما دیتیاں نے ایڈا قیمتی میرے نبی دا یار ہے اے جڑی حدیث میں سنائی ہے سلسلہ دی حدیث ہے ابو داؤد دے اندر بھی موجود ہے کہ میرے نبی نے فرمایا اج رو رو کے رب نو منا لو ورنہ قیامت نو لوگ رون گے اکھاں دا پانی مک کے خون چل جائے گا پھر بھی اللہ نو ترس نہیں آنا دنیا تے ایک قطرے تے اللہ ذوالجلال معاف کر دینے اس حدیث نو حضرت ابو موسیٰ شریف نے اے ممبر پہ نہ گل سنیا دے ممبر دی سیڑھی تے کھڑا ہو کے بیان کیتا حدیث بیان کر کے میں بیان کیتی ہے تسی سنی ہے میرے تواڈے اتوں لنگ گئی ہے میرے پیغمبر دا یار ابو موسیٰ شریف اتنا رویا ہے کہ رو رو کے داڑھی گلی ہو گئی پھر داڑھی دے قطرے ممبر تے ڈگدے رہے جڑی سیڑھی تے پیر رکھ کے کھڑے لے او سیڑھی بھی گلی ہو گئی ہے او جنتی اینا روندے سن آقا دا یار ہے کون حضرت سلمان فارسی سب کو رضی اللہ تعالی بولو بولو کہو یا رضی اللہ سلمان فارسی کون ہے 12 چک والے ہو سنے آنگے فارس تو چلے کئی سالاں دا پینڈا کر دیاں مشقتاں کٹ دیاں غلامیاں کٹ دیاں میرے نبی کل سلمان آگے جدو کلمہ پڑھے ہے میرے پیغمبر فرمان نے سلمان نو اللہ دے دین دی انی طلب ہے اگر سریا ستارہ اسمان دے اگر اسلام اوتھے ہوندا تے میرا سلمان اوتھے بھی چڑھ جانا سی اینا شوق دین دا سانو تے تقریر نہیں برداشت ہوندی اسی جمعہ چ لیٹ ہونے سانو دین سکھن دا شوق کوئی نہیں آپ فرماندے نے سلمان نو اینا شوق ہے دین سریا ستارے تے ہوندا تے سلمان چڑھ جانا ایک گل ہو گئی
دوجی گل سنیا جے، میرے پاک پیغمبر دے نہ دو موڑیاں دے پچھلی سائڈ دے درمیان دے اندر مورے نبوت دے جڑا آنڈے دا سائد ہے نا، ایڈی رب نے نبی پاک دی کمر تے نبوت دی مور لائی ہے، اس مورے نبوت نو چمے آئے تے کلے حضرت سلمان فارسی نے چمے کو سبحان اللہ۔ دو گلہ ہو گئی، تیجی گل سنو گے تسی اور حیران ہو جانا ہے۔ میرے نبی فرماتے ہیں میرا سلمان ہوئے جندہ جنت انتظار بھی کر دیئے، گل نہیں سمجھ آئی؟ میرا سلمان ہوئے جنت جندی مشتاق ہے، جنت جندی شوقین ہے، جنت جندی منتظر ہے، جنت جنوں ڈیک دی پئی ہے کہ کدوں سلمان میرے وچ آوے۔ ایڈا اچا جنتی حضرت سلمان کہ جنوں جنت آپ ڈیک دی پئی ہے۔ اگلی گل سنو، چوتھی گل حضرت سلمان دی فضیلت ہے، تو انہوں میں گل سنانی ہے 12 چک والے ہو، اگلی ملاقاتہ تکرے گل یاد رہے گی۔ حضرت سلمان ہے تے حضرت ابو بکر صدیق کسے گلوں لڑ پہ، نمازی بھی لڑ سکتے ہیں، مولویاں دے اندر بھی اختلاف ہو سکتا ہے، انسان جو لے مگر صلح کر لیا کرو، ایک دوجے نو معاف کر دیا کرو، ایک دوجے تو در گزر کر جانا، جلدی ایک جودے نال صلح کرنا ہے مومنہ دا کم ہے، دلاں وچ بغض رکھ کے لے جانا قبراں وچ مومنہ دا کم نہیں۔ حضرت سلمان فارسی حضرت ابو بکر صدیق دوویں یار آپس وچ لڑ پے، ابو بکر دا مقام تے تانوں پتہ ہے نا پوری امت وچوں اونچا مقام ہے، صدیق اکبر دا ہے، مگر میرے پیغمبر پھر بھی فرما رہے ہیں، غور کری میرے پیغمبر فرمانے لیں اے میرا ابو بکر تو سلمان نہ ناراض ہے، سلمان نہ لڑ پے، وعدہ تیرا ہے، غلطی تیرے کڑوں ہو گئی ہے۔ ابو بکر گل سن لے، سلمان نو راضی کر لے، جنی دیر تک تیرے تے سلمان راضی نہ ہویا انی دیر تک تیرے تے رب بھی راضی نہیں ہونا ہی۔ گل تے غور کیتا جے، ابو بکر نو میرے نبی فرما رہے ہیں ابو بکر تیرے تے سلمان راضی نہ ہویا تے رب بھی راضی۔ ایڈا اچا سلمان دا مقام ہے، نبی پاک دی مورے نبوت نو چمے، جنت اڈیک دی پئی ہے، ابو بکر تے سلمان ناراض ہوئے تے رب بھی ناراض ہو جائے، مورے نبوت نو چمن والا سورہ ستارے تے اسلام دیاں شہادتاں تے گواہیاں نبوت والی زبان وچوں، اور مینوں دسو جنتی ہونے وچ کوئی رائی جنہ بھی شک ہے؟ سارے بولو بولو نہیں تو میں تقریر لمبی کرنا، اے جیاں تقریراں تے چاچا بندے تھک جاندے نا، میں گلاں ہونے واسطے میں دو ہی کرنی ہے نا، گل میں نتیجے تے لے آیا۔ ہن گل سنے جے، مقام دے وچ رکھو تے حضرت سلمان دا اللہ دا ڈر بھی ویکھیا جے۔ ایک گل میں تاں سنا رہے ہیں جے ساڈے دو چار نیکیاں تے مان کرنا ہے، کو مولوی تے انہوں علم تے مانے، کو میرے ورگا مولوی دو لفظ بول لیندہ انہوں خطابت تے مانے، کو پڑھا لیندہ تے انہوں اپنے پڑھائی تے مانے، کو کاری انہوں اپنی قرات تے مانے، کو حاجی انہوں حج تے مانے، کو مجاہد تے انہوں جہاد تے مانے، کو تہجد گزار انہوں تہجد تے مانے، روزے دار نو روزے تے مانے۔ میں تو انہوں اندی گل سنان لگے ہاں جنہوں جنت اڈیک دی پئی ہے، تینوں بھی شک ہے مینوں بھی شک ہے، رب کولوں منگنے پیاں امید ہے، گارنٹی کوئی نہیں، جندی جیب جنت دی گارنٹی ہے، اوندے دل وچ رب دا ڈر کنا ہے۔ پھر مینوں تے تینوں تے غور کرنا تے سوچنا ضرور چاہیدا ہے، پھر کنا تقریراں نہیں مارنیاں چاہیدیاں، گلاں تے غور کرنا چاہیدا، انہاں گلاں نو ایتھے جگہ دینی چاہیدی ہے۔ حضرت سلمان فارسی بیمار نے، آخری ٹائم ہے، حضرت سعد رضی اللہ تعالیٰ نو بیمار یار نو پچھن ٹر گئے،
گئے بیلی نو حضرت سعد نے ویکھے تے رو پے اے جے منظر بیماریاں تکلیفاں بڑھاپے بیلی مل جان تے اکھاں روئی پیندیاں نے دل دیاں تاراں جنہاں نال لگیاں ہون انہاں دیاں یاداں روا دیندیاں نے بیمار باپ کول پتر پہ جائے اے پتراں دیاں محبتاں تے باپ رو پیندے نے ماں رو پیندی ہے پراواں نو ویکھ کے رو پیندے نے بیلی بیلیاں نو ویکھ کے رو پیندے نے عالم عالماں نو ویکھ کے رو پیندے نے حضرت سلمان نے بھی حضرت سعد نو ویکھیا رو پہلے کول حضرت سعد بہ گئے نے حضرت سلمان ہو رون لگ پہلے حضرت بیلی رونا کیوں ہے تیرے رون دی وجہ کی ہے تیرے رون دی وجہ کی ہے حضرت سلمان فارسی حضرت سعد بیلی ہے تینال دل دی گلاں کرنیاں نے تینوں ویکھ کے تارو پیا سلمان اے سعد نبی پاک دے نال وعدے کیتے سن کہ دنیا وچ ویلے انج گزارنے نے جویں مسافر گزار دے نے جویں راہگیر گزار دے دنیا وچ دل نہیں لانے دنیا وچ محل نہیں بنانے دنیا وچ جائیداداں نہیں جوڑنی دنیا وچ رب نال یاریاں لانیاں نے اللہ دیاں فرما برداریاں چ ویلے گزارنے نے آخرت لئی ذات راہ جمع کرنا ہے نبی پاک دے دور وچ بڑیاں نیکیاں پھر نبی پاک نے فرمایا سی او میرے یارو ایک ویلا آئے گا تواڈے تے دنیا کھول جائے گی دنیا کھول دیتی جائے گی میرے یار سعد ساڈے تے ہن دنیا کھل گئی ہے نبی پاک دے دور نالوں اج رزق دیاں فراوانیاں زیادہ نے نعمتاں زیادہ نے رزق زیادہ ہے پیسہ زیادہ ہے کنا زیادہ ہے ہن اس گل نوں وی دل وچ جگہ تے آ جے میری محنت آیا نہ کرے آ جے جس جڑی محنت کر کے تواڈے گل میں جھولیاں چ پانا سمجھانا چاہنا او دے تے غور کری حضرت سلمان آندے نے میرے تے دنیا کھل گئی ہے کنی کھلی ہے حضرت سلمان جدو دنیا تو گئے صرف 24 دینار دے مالک سن 24,000 دے نہیں 24 لاکھ دے نہیں 24 کروڑ دے نہیں صرف 24 دینار دا مالک صحابی آندا ہے ڈر لگتا ہے ساڈے تے دنیا کھل گئی 24 روپیاں دا مالک آندا ہے ساڈے تے دنیا کھل گئی اج میں تے تو اس دور نالوں اج بادشاہاں والی زندگی گزار رہے ہاں اگلے رونا تاں دنیا داری وچ لگ گیا ہن اس ٹائم دا قیامت نو جے رب نے حساب منگیا سعد اللہ نو جواب کی دیاں گے اللہ نو حساب کی دیاں گے یار نبی دا صحابی ساری زندگی ایک ایک نیکی تے مار مٹن والے نبی دے یاران دے نے 24-25 دیناراں دے مالکاں دے نے اللہ دے دربار وچ کی جواب دیاں گے اور میرے تیرے کول بڑا رزق جے بڑیاں نعمتاں جے بڑے ہی گناہ جے میں کہندا پھرنا پورے پاکستان اندر میرے یارو جگہ جگہ تے جلسیاں دے اندر اے آواز میں ہن زیادہ کردا پھرنا اے گل میں کردا پھرنا کہ یار میریاں تیریاں نیکیاں ایلیاں نے انگلاں دے پوریاں تے گنیاں جا سکدیاں نے انہاں لوگاں دے گناہ تے کمیاں انگلاں تے گنیاں جاندیاں سن بہتے کمیاں تے گناہ نہیں سن اور ساڈے تے نیکیاں اینیاں گناہ اینیاں کجڑیاں گنیاں جا سکدیاں نے گناہاں تے حساب کوئی نہیں پھر مینوں تے تینوں اللہ دے ڈر تو کیوں نہیں رونا اور لکھاں دے مالکو زمیناں جداداں دے مالکو اللہ تو ڈر جاؤ اے یارو
روو اللہ دے سامنے میرے نبی فرماندے نے دو اکھاں رب نو بڑیاں پیاریاں لگدیاں نے ایک میدان جہاد وچ مجاہدین دا پیرا دین والی دوجی رب اگے رون والی میرے پیغمبر فرماندے نے او یارو گل سنیا جے فرمایا جڑا اللہ دے ڈر تو رو پیندا ہے اللہ دے ڈر تو رو پیندا ہے اللہ اینے ہوندے تے راضی ہوندے نے اینے راضی ہوندے نے جویں مجھ گاں چولو تے دودھ تھڑا وچوں جدوں نکل آوے پھر دودھ دوبارہ تھڑا وچ نہیں جا سکدا کسے طریقے کوئی حل نہیں ڈنگر نو پیا سکنا تھن وچ دودھ واپس نہیں پا سکنا ویکھ میرے نبی دی کتنی بڑی حدیث وچ بشارت ہے جے پھر بھی تو کسے ٹائم بے کے رب کے نہ روے خدا دی قسم پھر اس تو بڑا بدبخت کائنات وچ کوئی نہیں بلکہ مینوں یاد آیا ہے سرکار فرماندے نے 4 بندے نے جڑے بہت بدبخت نے انہاں چوں پہلا ہوئے جمود العین نے جنہی آنکھاں اللہ دے ڈر تو خشک ہو گئیاں نے تے روندیاں نہیں او بڑا ہی بد نصیب تے بدبخت بندہ ہے کیونکہ رون والیاں دا اللہ اتنا قدر کردے نے فرمایا جویں تو دودھ چولوے تے دودھ تھڑا وچ واپس نہیں جا سکتا ایویں اللہ فرماندے نے جڑا میرے ڈر تو رو پیندا ہے جویں دودھ تھڑا وچ نہیں جا سکتا او بندہ ایویں جہنم وچ نہیں جا سکدا آخری گل پتہ میں تنوں کی سنانی ہے آنکھوں کے مولانا اللہ کتھوں روئی ہے حضرت ابو موسیٰ شریف آنگوں کے جگہ بھی گلی ہوتا ہے سینے چو ہجگیاں دی آوازاں کیویں آن فرمایا میرے نبی نے یار جے تانوں زیادہ رونا نہیں آندا اینے کو روو کہ تہاڈی اکھ وچوں مکھی دے سر جنہ پانی نکل آوے مکھی دا سر جنہ پانی نکلے اینا پلکاں دے وچ ہی پانی رہ جاندا ہے میرے پیغمبر فرماندے نے اینا کو اللہ دے ڈر تو پانی تو کٹ دے اللہ انہوں رحمت دا دریا بنا کے تے تینوں اللہ معاف فرما کے تیرے سے دی جہنم دی اگ نوں بجھا دین گے پھر میرے نبی نے اگے بھی فرمایا جے انہاں بھی رونا نہیں آندا جوان پترو بیٹے بزرگو جے انہاں بھی رونا نہیں آندا فرمایا پھر رون والا اللہ کے منہ ہی بنا لیا کر بناوٹی بنا لیا کر رون والا منہ ہی بنا لیا کر اللہ تیرے رون والے منہ ہوئی ویکھ کے تینوں معاف فرما دین گے اللہ دے ڈر دی پہلی نشانی ہے بندہ گناہاں تو رک جاندا ہے دوجی نشانی ہے بندہ نیکیاں کردا ہے تیجی نشانی ہے کہ بندہ رو رو کے رب کولوں معافیاں منگدا ہے یارو زندگی دے ویلے مکن والے جے آؤ اللہ کولوں معافیاں منگ لو آؤ اللہ پاک کولوں ڈن والے بن جاؤ اے نہ کر تو مان جوانی دا ادھے بلبلا یار پانی دا اور ٹوٹی ڈور گڈی آسمانی دا پھر ہندا حال مندیرہ او میرے ویر مسافر کر غور ذرا سائس جگتے کو پھیرا یہ تو نظر بچا کے گناہوں تو یہ تو نظر بچا کے اے ٹر چلیے ساڑھا گلا سفر لمیرا تے رہنا نہیں یار پیارے نے چھپ جانا ہی چنا تارے نے ٹہ جانا ہی محل چبارے نے چند دن دا سجنا ڈیرا
او میرے ویر مسافر کر غور ذرا اس جگتے کو پھیرا اتھوں نظر بچا کے گناہ تو اتھوں نظر بچا کے اٹر چلیے ساڈا گلا سفر میرا اور جدوں آخری آوے سالات پڑھا لا الہ پڑھو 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 پڑھا لا الہ پڑھا لا الہ الا اللہ میری لگی توڑ کلمے والی میری لگی توڑ نبھا اللہ مینوں فقط سہارا تیرا او میرے ویر مسافر کر غور ذرا اس جگتے کو پھیرا اتھوں نظر بچا کے ٹر چلیے ساڈا گلا سفر میرا چٹی چادر ملا والی تے داغ نہ لاویں بھلیا روز حشر نو پھر نہ آکھیں یا ربا کی بنیا اللہ کرو دعا ہے اللہ پاک میرے تواڈے دلاں دے اندر اپنا صحیح ڈر پیدا فرمائے